میرے آقا کریم علیہ السلام دے غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے نے مرن نبی صلی اللہ علیہ وسلم بقبرین فقال انہما لیعذبان وما يعذبان في كبير وكان أولهما وكان لا يستر بالمول وأما ثانيهما فكان يمشي بالنميمة فأخذ النبي صلى الله عليه وآله وسلم جريدة رطبة فشقها نصفين فخرز في كل قبر واحدة فقالوا يا رسول الله لما فعلت هذا فقال لعله أن يخفف عنهما ما لم ييبسا میرے آقا میرے مولا میرے آقا علیہ السلام نے میرے آقا ایک دن قبرستان تو گزر رہے نے میرے آقا دو قبران تو گزرے نے میرے آقا دی نگاہ نبوت نے دیکھ لیا تے دو قبران والیاں تے عذاب پیا نازل ہوندا ہے میرے آقا نے اے بھی ویکھ لیا ہے عذاب پیا نازل ہوندا ہے اے بھی ویکھ لیا ہے کیڑا گناہ کرتے رہے نے اج گناہ دے اندر مبتلا ہو گئے نے عذاب نازل ہو رہا فرمایا اولہما فکان لا یستر بالمول پہلا آدمی ہوئے جڑا پیشاب دے چھیٹیاں دم بچدا نہیں سی اجتناب نہیں سی کردا او پرہیز نہیں سی کردا چاہے واش روم دے اندر ہوندا سی پیشاب دے چھیٹے او دے کپڑیاں تے آندے سی فرمایا اتنا بڑا جرم نہیں بچنا چاہندے تے بچ جاندے لیکن احتیاط نہ کیتی فرمایا واما ثانیہما وکان یمشی بالنمیمہ فرمایا جدوں بھی چل رہا ہے جتھے بھی بہندا ہے چار دوستان دے اندر بیٹھ جاندا ہے چار بندیاں دے اندر بیٹھ جاندا ہے اللہ تینوں مینوں اس بیماری تو پناہ عطا فرماوے کہ او لوکاں دی غیبت کردا ہے چغلی کردا ہے تے گھر والیاں دے خلاف کردا ہے میاں بیوی دے درمیان جھگڑا ڈال دیندا ہے فساد ڈال دیندا ہے اختلافات دیاں گلاں کردا ہے میرے لجپال نبی نے فرمایا اے دو برے عمل کرتے رہے نے اگر بچنا چاہندے تے بچ سکتے میرے آقا نے ایک کھجور دی شاخ توڑی ہے او دے ٹکڑے فرمائے نے ایک ٹکڑا ایک قبر والے تے رکھ چھوڑے آئے دوسرا دوسرے والے تے رکھ چھوڑے آئے میرے آقا دے صحابہ عرض کر دینے یا رسول اللہ یا حبیب اللہ انہاں قبریں والیاں بھی ویکھ لیا جے عذاب بھی ویکھ لیا جے سونیا اے عمل کیوں فرمایا جے ایک کھجور دیاں شاخاں توڑیاں نے دو قبریں والیاں دوتے پھینک دیتی نے میرے لجپال نبی نے فرمایا لعلہ ان یخفف عنہما ما لم یبسا فرمایا میرے غلاموں عمل اس واسطے کیتا ہے میں اپنی امت دے نال پیار کر داواں اپنے غلاموں دے نال پیار کر داواں جدوں تک اے شاخاں تر رہن گیاں ذکر کر دیاں رہن گیاں اللہ عذاب دے اندر کمی فرما دے گا دوستان گرامی پتہ اے چلے آئے کہ اگر کھجور دیاں شاخاں رکھیاں جان قبر تے کھجور دیاں تر شاخاں ذکر کر دیاں نے تے عذاب دے اندر کمی آ جاندی ہے مینوں دسو یارو جس جگہ اللہ دا قرآن پڑھیا جائے چاہے نماز جنازہ تو بعد پڑھیا جائے چاہے کل شریف تے پڑھیا جائے چاہے 7ویں تے 40ویں تے سالانہ برسی تے پڑھیا جائے اللہ دا قرآن پڑھیا جانا ہے یہ دیکھو کھجور دیاں شاخاں دی وجہ تو عذاب دور ہو سکتا ہے اللہ دا قرآن پڑھیا جائے تے رب دیاں رحمتاں دا نزول ہو جائے گا دوستان گرامی میرے آقا کریم علیہ السلام نے قبر والے نو پہچان بھی لے آئے تے پھر قبر والے اندوں اے بھی جان لے آئے کیڑا عذاب پیا نازل ہوندا ہے پھر رحمت للعالمین نبی نے رحمت بھی فرمائیے مشکل کشائی بھی فرمائیے فرمایا میرے غلاموں جس طرح میں دنیا دے اندر موجودہ مشکل آ جائے تہاڈی مشکل میں دور فرما دینا وا میں دنیا تو چلا بھی جاواں اپنے مزارے پنروار دے اندر ہوواں گا تسی پکارو گے میں اپنے امتی دی مشکل نو دور فرما دیاں گا
پھر کیوں نہ کہ یہ مشکل جو سر پہ آ پڑی آقا تیرے نام سے ٹلی مشکل جو سر پہ آ پڑی آقا تیرے نام سے ٹلی مشکل جو سر پہ آ پڑی آقا تیرے نام سے ٹلی مشکل کشا ہے تیرا نام تجھ پر کروڑوں سلام